محمد دا جس وقت کہانا میں ہے وکھرا نام تسی کہنا محمد دا ہے وکھرا نام محمد دا آقا نے جد اعلان کیتا آقا نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کتن دی علی راوی وار کتن دی علی راوی سونے پیغمبر نے جدو چندے دا اعلان کیتا ابو بکر صدیق کردہ سارا مال لے آکے سونے پیغمبر دے قدمہ دے اندر رکھ دیتا اللہ دے سونے پیغمبر جی اے میرے تن تے کپڑے نے اگر میرا بدن ننگا نہ ہوندا تے میں کپڑے بھی اتار کے دے دینا آقا نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا وار کتن دی علی راوی وار کتن دی علی راوی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا نعمت دی کوئی توڑ نہیں ان مال و زر دی لوڑ نہیں کس نعمت دی کوئی توڑ نہیں جیڑا بن جاندا غلام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا او سنگ دل وی کول جیا پردے جس طرح قاری صاحب بیان کرتے سن سورہ پیغمبر جناب محمد انہاں بھائی ہوتا تھا قاری خزامہ صدیقی صاحب خزامہ صدیقی صاحب بھئی نبی پاک دا اخلاق اتنا سونا سی کافر بھی مسلمان ہوئے کتنا سونا اخلاق قاری صاحب نے بڑی سونی تقریر کی تھی غور کرے آدھے او سنگ دل وی کول جیا پردے مکھ تک لیندے دل دے بندے او سنگ دل وی کول جیا بندے مکھ تک لیندے دل دے بندے کافر بھی راتانو لک لک کے او بڑا سونا جملہ نے یاد کرو گے سن لے لو او کافر بھی راتانو لک لک کے دشمن بھی راتانو لک لک کے آسونے دی قرآن محمد دا سب نام پیارے لگے دینے